نو بیلی بنایا، جبے بات نو بیلی بنایا، آکھے گا یا ویلاتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں فلان بندے نو اپنا بیلی نہ بناندہ۔ انہیں شراب تے لگایا، آج میں جہنم اندر آ گیا۔ انہیں جبے تے لگایا، آج میں جہنم اندر آ گیا۔ انہیں زنا تے لگایا، آج میں جہنم اندر آ گیا۔ یا لیتنی یا ویلاتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، جی میں مرد آکھے گا کاش میں فلان بندے نو اپنا بیلی نہ بناندہ۔ ایویں عورتاں جڑیاں جہنم اندر جان گیاں، رو کے آکھن گیاں اسی تے بڑے چنگے ساں، میرا باپ بڑا چنگا، میرے پائی بڑے چنگے، ساڈا گھر بڑا شریف سی، محلے اندر فلاں عورت آئی، وہ عورت میرے گھر اندر آن لگ گئی، انہیں غلط سبق دیتا، او دے آکھے لگ کے میں باپ دی عزت گواہ بیٹھی، او دے آکھے لگ کے میں پائیاں دی عزت گواہ بیٹھی، او دے آکھے لگ کے میں اپنے خاندان دی سفید چادر نو نہ ویکھیا، میں دنیا تے بھی ذلیل ہو گئی، آج جہنم دا ایندھن بن گئی ہاں۔ وہ میریو بہنو خدا دا واسطہ جے غلط عورتاں نو اپنی سہیلیاں نہ بناو، غلط عورتاں نو اپنے گھر اندر نہ آن دے وہ۔ اگر غلط عورت گھر اندر آئے گی کتے تیرے باپ دی عزت رسوا نہ ہو جاوے، کتے تیرے پائی دی عزت رسوا نہ ہو جاوے۔ انہاں پائیاں نے تے بڑے نازاں دے نال اپنیاں بہناں نو پالے ہے، اے بڑے ماں باپ نے تے بڑیاں تکلیفاں اٹھا کے اپنیاں تیاں نو پالے ہے۔ لاج رکھیا جے پائیاں دی عزت دا، لاج رکھیا جے اپنے باپ دی سفید چادر دا۔ اگر بہنا غیرت مند ہووڑ پائی سر اٹھا کے جیندے نے، اگر بہنا وچ کوئی گناہ نظر آ جاوے پھر بازار اندر جاندیاں لوگ انگلیاں کرتے نے، اے فلان دی بہنے فلان نہ رابطہ ہے، جواناں دے سر ساری زندگی نیویں ہو جاندے نے۔ ایسی عورت اوکھے اوتھے آکھے گی یا ویلاتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں فلان عورت نو اپنی سہیلی نہ بناندی۔ انہیں میں نو غلط راستے تے لگایا کہ میں اپنے باپ دی عزت بھی بھول گئی، اپنی ماں دا مقام بھی بھول گئی۔ وہ جڑے پائی میرے تے ناز کر دے سائیں، میں انہاں دا ناز خاک وچ ملا دیتا، میری دنیا میں تباہ ہو گئی، میری آخرت بھی تباہ ہو گئی۔ چنگے بیلی بناؤ جوانوں، میریو بہنوں، اگر کسی عورت نہ سلام دعا رکھنا ہے تو نیک عورت نہ رکھو۔ نبی پاک نے فرمایا نیک دوست برا دوست او دی مثال آپ نے بیان فرمائی۔ چنگا بیلی انجے جویں بندہ عطر دی دکان تے ٹر جائے، عطر دی دکان تے کچھ لوے تے پاویں نہ لوے لیکن خوشبو دے حلے ضرور آنے۔ چنگا بیلی گل چنگی کرے گا، چنگا مشورہ دے گا۔ اسی بیٹھے سا نا بھائی منشا صاحب اللہ نے محبت قبول فرمائے، وہ کہہ رہے سن میں موبائل تے ذرا کوئی ویکھ رہا سا واٹس اپ تے کوئی پیغام تے کہہ رہے سن قاری صاحب تسی ساڈے نال 4 منٹ کوئی گلاں کر لو، تسی تھوڑی دیر تے ساڈے کول ہو۔ انہاں دی گل بڑی مینوں پسند آئی، اللہ نے دی محبت قبول فرمائے۔ محمد موسیٰ صاحب اللہ نے دی محبت قبول فرمائے، اللہ اس میرے بھائی دی رزق اندر کاروبار اندر مال و جان اندر خیر و برکت فرمائے۔ چنگے بیلی دی مثال ہے جویں عطر دی دکان تے چلے جاؤ، عطر لو تے پاویں نہ لو خوشبو دے ہلے آن گے، تے گندے بیلی دی مثال انجے جویں لوہار دی دکان تے ٹر جاؤ، پاویں کچھ لو نہ لو اکھاں چ دھواں بھی ضرور پوے گا، کپڑے بھی ضرور جلن گے۔ برا بیلی غلط مثال دے گا، تو جان چھڑائے گا نا، وہ پھر بھی آکے نہیں یار ایک بار شراب پیتے سی، تو کہیں گا نہیں نہیں میرا ابو مارے گا، میرا بھائی نہیں کوئی گل نہیں میں کہڑا دسنا، ایک بار وہ غلط مشورہ ہی دے گا، غلط راستے تے لگائے گا۔ میرے دوستو بھائیو بزرگو، اے قیامت والے دن بندہ حسرتاں کرے گا، اس تو بہتر ہے آج بندہ نیک بن جائے تاکہ حسرتاں نہ کرنیاں پین، بلکہ اللہ دی جنت اندر ایسا پیغام آ جائے کہ سلام قولا من رب الرحیم۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بھائی عبداللہ صاحب، بھائی جوید صاحب، انہاں دے والد محترم میکائیل صاحب، دیگر دوست احباب، اللہ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ بھائی عبدالرحیم صاحب نے کیمرہ لگایا، اللہ تعالیٰ نے دیا پریشانیاں دور فرمائے، اللہ مصیبتاں دور فرمائے، تمام ضروریات اللہ پوریاں فرمائے، دنیا آخرت دی بھلائی نصیب فرمائے۔ تسی جتنے دوست احباب تشریف فرما جی اللہ تہاڈی حفاظت فرمائے۔ ہن جڑا تسی برات نال جانا ہے، اللہ تہاڈا جانا بھی اپنی حفاظت اندر رکھے، تہاڈا آنا بھی اپنی حفاظت اندر رکھے، ہر مصیبت تو وبا تو پریشانی تو دکھ تو تکلیف تو اللہ محفوظ کر کے خوشیاں نال مال و مال فرما۔ بھائی سعید احمد مغل صاحب انہاں دی اہلیہ محترمہ اس میری بہن اندے بازو نو مسئلہ بیمار نے، اللہ انہوں نے مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ سی تیرے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے مالکہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تیرے فرما اللہ سونیا جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما مالکہ جتنی تیری ذات غفور الرحیم ہے اتنی مہربانیاں فرما یا اللہ جتنے بے اولاد جوڑے نے اللہ نیک اور صالح اولاد عطا فرما مالکہ جنہ کل اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ اپنے گھر نو تا قیامت آباد اور شاد فرما جو دوست آباد تیرے گھر نو آباد رکھ دینے اللہ انہاں دے گھراں نو تو آپ آباد فرما بھائی عبداللہ صاحب بھائی جوید صاحب اللہ نہ جوانہ دیاں جوانی اندر برکت فرما حاسدین دے اثر تو محفوظ فرما شرارتیاں دے شر تو محفوظ فرما جادوگراں دے جادوان تو محفوظ فرما یا اللہ نہ دے والد محترم میکائیل صاحب انہاں دا پیار محبت خلوص اپنی بار کا اندر قبول فرما الہ العالمین جتنے نوجوان تشریف فرمانے بزرگ تشریف فرمانے بچے تشریف فرمانے علماء کرام قرآن کرام اللہ سب دا پیار محبت خلوص اپنی بار کا اندر قبول فرما قاری احمد حسن ساجد صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما بھائی عبدالرحیم دے کروبار مالو جان اندر خیر و برکت فرما کائنات دے ربا جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتری اللہ تو جاننے بن منگے عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین ماشاءاللہ حاجی میکائیل صاحب نے 4 لاکھ روپیہ مسجد منار واسطے دیتا ہے اللہ انہ دا یہ عمل اپنی بارگاہ اندر قبول فرمائے روٹی شوٹی بھی ہے انہ لے کو کھانا چھانا ہاں کھانا انہ کو کھا کے جانا ہے تو جتیاں اپنیاں پاک ہیں گل یاد رکھ